أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت ناد دے پا پڑو. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصلوا عليه وجدو دن حشر دے سوال ہون گے وجدو دن حشر دے سوال ہون گے آمی ساد آمنا دلال ہون گے آمی ساد آمنا دلال ہون گے او جیڑے جیڑے اتھے مولا علی نال ہون گے او جیڑے جیڑے اتھے مولا علی نال ہون گے او جنت چ مصطفیٰ دے نال ہون گے او جنت چ مصطفیٰ دے نال ہون گے آمی سادے آمنا دے لال ہون گے او جنت چ مصطفیٰ دے نال ہون گے آمی سادے آمنا دے لال ہون گے او جنت چ جاوے گی سواری آپ دی اے اگے اگے حضرت بلال ہون گے آمی سادے آمنا دے لال ہون گے اچھی کہہ دو سبحان اللہ ہم دو صلات و بعد دعا ہے اللہ تعالیٰ تو حدیر اور میں ناچیزی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے دوستان گرامی شان والی محفل اسال سواب دی محفل برکتہ والی محفل دعا ہے اللہ تعالیٰ تو حدیر اور میں ناچیزی حاضری قبول و منظور فرمائے اللہ بھائی غلام رسول نو جنت الفدو سے جگہ عطا فرمائے اللہ او دی کبتے کروڑا رحمتن در نزول فرمائے نبی دے غلامو اللہ دا قرآن اعلان فرمائے دے جائیں چنگے عمل کیتے من ذاکرن او انسا اللہ فرمائے دے بھاویں مرد چنگے عمل کرے بھاویں عورت چنگے عمل کرے نبی دے غلامو اللہ دی بارگاہ وچ سوال کیتا یا اللہ اے دسا عمل سونا کیڑا اے میری آزاد نال فرمایا واقعی مصلاتا نماز سونا مالے میں کہیا اللہ کوئی ہور عمل دسا میں آو میری آزاد نال فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ فرمائے دے مہ رمضان دے روزے رکھنا ہی سونا عمل میں آکھے اللہ کوئی ہور عمل دسا میں آو بے نیا ذات نے لال فرمایا اجیب دعوت دائی زادان اللہ فرمائے دے جڑے ویلے تہاڈا موڑ بن جاوے میں رب دی بارگاہ وچ دعا کرنا تیرا کم اے قبول کرنا خالق کہنا دا کم اے نبی دے غلامو اج اپا دعا دی خاطر اکٹھے ہوئے بیٹھے اج انہاں دے بیٹھے بڑا سونا انتظام کدی کھڑے ہم نے دوستاں نو بلایا اکٹھ کیتا اے رات دا پروگرام کیتا اے انہاں دی منشا اے کہ ہر بندہ اپنے گھروں چل سی کوئی سبارا منزل دا کر کے آسی کوئی سورت یا سین پڑھ کے آسی سورت ملک کوئی پڑھ کے آسی اور دنیا والوں جڑا انسان قرآن دی تلاوت کر کے آندا اے جنن کسے دے سالے ثواب کردا اے اگر اج تو کسے دی خاطر قرآن دی تلاوت کرسے کسے دی خاطر سبارا منزل دا کر کے آسے کسے دی خاطر سبحان اللہ سے انا تیری واری آونی اے اس ویلے کوئی قرآن پڑھدا بیٹھا ہوسی کوئی سبحان اللہ کھڑا بیٹھا ہوسی دوستان گرامی آج بھائی غلام رسول دنیا تو ٹرے آئے پتا رو دے کھڑن رو میں کیوں نہ آئے اس بات عاشق آ دیو باپ مرے سارے او ننگا ہوئے تویر مرن کند خالی او ماں باج محمد بخشا اے کون کرے رکھوالی اے ماں باج
মোহাম্মদে বাগশা এ কোন করে রখালি ও দুখিয়া দি গল এ দুখিয়া জারে তে সুখিয়া নু কি খবেরা জেনা দে সজনে ওই মৌত লে যাবে ওই তক তক রোঁদে কবরায় ও জেনা দে সজনে ওই মৌত লে যাবে ও তক তক রোঁদে কবরায় আজ নদী ওলাদ ভাই গুলাম রসুল দি বেঠিয়ে আজ ওখদি বেঠিয়ে কে আজ ওদা ভি বাপ মজুদ এ ওদা বাপ ভি মজুদ এ ওদা বাপ ভি মজুদ এ আজ মেরা বাপ নজর নাই আদা দিল وچ সোচদা বেঠে ইয়া আল্লাহ কিও জি মাজরা বানায়া এ কিও জি তকদীর বানাই এ সোনে আল্লাহ জনাল কোই শাদি নেড়ে আবে কোই ঈদ নেড়ে আবে কোই বড়া দিন নেড়ে আবে अपने बच्चों में ईद करे सो अपने इलाके ईद जाते मने सो अपने घर जाते खुशियां मने सो लेकिन दोस्ताने गिरामी बच्चे वेख दे सर अज कोई सानू नजर नहीं आता हजरत मियां मुहम्मद भाई गरामा तू लाले फरमेंद रो ईद आते शबे रात आया ओ हर कोई घरानू आए ओ नहीं आंदे ओ फेर मोहम्मद ओ मौत जनानू ले जावे ओ नहीं आंदे ओ फेर मोहम्मद मौत नानु ले जावे उच्ची कह दो सुभान अल्लाह मेरे नबी दे गुलामो हजरत इमाम हुसैन पाक दा जिहड़ा काफला कैदी हो गए ना 72 कुर्बान हो गए वापस मुड़िया ना कुर्बान ए काफला एक मकाम आंदे हलब दा हलब दे मकाम ते जन काफला पहुंचे ना ए मां बाप औलाद नाल केड़ा प्यार करे ने मां बाप औलाद नाल केड़ा प्यार करे ने ते जन औलाद जवान हो वने ते वालदैन बुढड़े हो वने ते औलाद नु भी चाहिदा है के अपने वालदैन दी खिदमत करे नबी दे गुलाम हो जाए इंसान अपने वालदैन दी खिदमत कर लेंदी एक पासे 100 हज होवे एक पासे सारी जिंदगी दी नमाज़ां होवन एक पासे 100 ए महर रमजान आवन लेकिन नबी दा गुलाम हो सारीयां इबादतां एक पासे कल्ले वालदैन दी इबादत एक पासे नबी दे गुलाम ओ रद हो सकजन मता दिखावा आवने रियाकारी आवने लेकिन जनन इंसान अपने वालदैन दा चेहरा एक दफा मोहब्बत नाल देख दे तेरे ते मेरे नबी ने फरमाया को हज मकबूल दा रब सवाब अता फरमा दे उच्ची आखो सुभान अल्लाह नबी दे गुलामो अपने वालदैन दे नाल प्यार करो क्योंकि अल्लाह दा कुरान ऐलान फरमांदे हो बिल वालिदैन एहसान अपने वालदैन दे नाल एहसान करो बारा दोस्ताने गिरामी हलब दे मकाम ते काफला पहुंचाए ओ तू एक हलब दे शहर दी एक बीबी है दौड़ दियो उस काफले दे करीब आई है आख लगियो काफले आले हो तुम्हारे विच कोई हकीम होवे मेरा पुत्र बीमार है ओदा कोई इलाज करे आ शिमर बैठा है ओ खोली बैठा है इब्ने ज़ियाद बैठा है उन्हां ने मज़ाकिया तौर ते आख्या ओ बीबी जड़ा ओ पिछले अठवें ओठ उत्ते बैठा है हजरत इमाम ज़ैनुल आबिदीन वाली इशारा कीता फरमाया जड़ा ओ बैठा है ओ बहुत बड़ा हकीम है अगर ओ तेरे नाल चलया वने अल्लाह तेरे पुत्र नु सीरत दे रे सी
میرے نبی دے غلام اور جناب بی بی چل دی ہوئی حضرت امام زین العابدین کول پہنچیے آپ نو فرمایا پترا تو حکیم ہے فرمایا ماں تینو کنے آکھیا ہے فرمایا جڑے اگے سردار بیٹھے نے انہاں نے آکھیا فرمایا پتر ماں جی جے اگر انہاں نے آکھیا ہے تے سچ آکھیا ہے میں حکیم ہاں فرمایا چوکھا وڈا حکیم ہے فرمایا ماں میرا بابا ہی حکیم ہے میرا نانا ہی حکیم ہے میریاں پھوپھیاں حکیم ہے میرا سارا خاندان حکیم ہے وہ جیدی خاطر دعا کر رب تقدیر تبدیل کر لیں گے اچھی آنکھو سبحان اللہ ایک آنو حسین دلالے اس وقت عاشق دوئیں جی پڑھی نہ نماز نمازیاں میں او جیڑی پڑھی تا نماز حسین دے نماز دا ناز نمازیاں دا تے نماز دا ناز حسین او سجد کری پلی آیا دے ساجدے اتے بے انداز حسین اے احنس سرار نماز والا آیا کھولے راز حسین اچھی کہہ دو سبحان اللہ نبی دے غلامو آپ نے فرمایا بی بی ون انہوں کو اجازت لیا تو میں تیرے نال چل دا بی بی گئی اجازت لیا انہوں نے کہا ہمیں اجازت لیا کیونکہ وہ پیسے دے پوجا رہے ہیں فرمایا بی بی ایک 100 دینار لگ سی بی بی نے جلدی دنال 100 دینار دیتا انہوں نے کہا ہون لائے وائے حضرت امام زین العابدین کو میں ہاتھ کڑیاں لگی آیا پیرہ چھ بیڑیاں لگی آیا آپ نال چل دے بیدن آخر سبحان اللہ اور دوستانے کی رامی جنر آپ چل دے چل دے کچھ سفر کی داؤں اگے ایک بچی دوڑیاں دیا دیا اما حکیم کو نہ لیتے ہاں میرا ویر ٹر گیا ہے اما حکیم کو نہ لیتے ہاں میں جدو تے مان کر دیا میں میرا ویر زمین تے کو نہیں رہا میرے حوالے کوئی نہیں او دنیا تو چلا گیا ہے دوستانے کی رامی تا بھینہ کلو پوچھ جدا ویر دنیا تو ٹر جاوے حضرت میاں محمد بھائی کرامات اللہ لے فرمین رو ویر آدے وے درد وڈا دے تے ویر ویر آدے آوا باپ سرا دے اے تاج محمد اے ماں ہٹنے اچھا اے باپ سرا دے اے تاج محمد اے ماں ہٹنے اچھا جدو دین آتمان اے پیش کی تھی ماں میرا ویر اٹھ گیا ہے ماں دی کوک نکل گئی ہے او دنیا والے ہو جنر ماں باپ دے سامنے نوجوان اولاد دنیا تو ٹورے ماں باپ کو لو پوچھو دنال کے پی بندیے میرے محبوب علیہ السلام و سلام دے غلامو ایت ماں باپ کو لو پوچھو مدھی مارو پی آدھیے لے او یارے حوال رب دے تے مل چار دینا دے اوہ اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا گے عربیہ والے اور مسلمانوں جنرل حضرت امام زین العابدین رومان یا کہ پتر واپس چلا جاؤ میرا پتر جدی خاطر تنو لائے تے چلی آمی او تے فوت ہو گیا ہے فرمایا اما گبرانا اسی ایدہ بھی علاج کر لینے آئے آخو سبحان اللہ اماں اسی ایدہ بھی علاج کر لینے آئے فرمایا پتر کیویں فرمایا کوئی بندہ بخار ہوئے کوئی تکلیف ہوئے او دا تے علاج ہوئے جنہیں روح جسم چون نکل جاوے او دا تے کوئی علاج نہیں فرمایا اماں قبرانا اللہ نے
نے سب کوئی وہ جی شان عطا فرمایا اگر عیسیٰ علیہ الصلوۃ والسلام مردے زندہ کر سکتا ہے میں تے محمد دی آلا نبی دے غلام کی ہو جیا مقام ہو سی اس وقت عاشق دیوں جیڑے وساوے او ساڈا نبی لگیا نبھاوے ساڈا نبی کلمہ پڑھاوے او سادا نبی لگیا نبھاوے سادا نبی اچھی کہہ دو سبحان اللہ حضرت امام زین العابدین آپ چلدے چلدے گھر پہنچے دیکھیا جوان کپڑا پائی پہ روح پرواز کر گئے اللہ دی بارگاہ وچ ہاتھ کڑیاں نال ہاتھ بدھے دعا پیا منگدے آکھو سبحان اللہ اللہ دی بارگاہ وچ دعا پیا کردے مولا کریم اسی مت کیوں چلے آتے کوئی شائع نہیں منگی ہاتھے پہ غیب چواز یہ نہیں منگی فرمایا مدینے چو چلے آتے کوئی شائع نہیں منگی فرمایا نہیں منگی دوستانے گرامیے میں چل دے چل دے فرمایا سونے اللہ میدانے کرب و بلاوے چاہے آئے ساڑھے تے تین دن دا پانی بند ہویا ہے اسی نہیں منگیا غیب چواز یہ واقعہ نہیں منگیا سارا اصغر قربان ہویا ہے قربان ہویا ہے میرا ابو جی قربان ہویا ہے مولا کچھ نہیں منگیا اللہ فرمے دے میری رحمت کھڑی ہے اس انتظار تے کوئی منگے تے صحیح آکھو سبحان اللہ اچھا کوئی منگے تے صحیح دوستانے گرامی حضرت امام زین العابدین نے فرمایا مولا مہربانی فرما چا کرم نوازی فرما چا اس بی بی دے اماں دے پتر نو زندہ فرما جا او دنیا والو امام زین العابدین نے دعا کیتی ہے جدی روح پرواز کر گئی ہے میرے محمد اٹھدا آیا ہے میرے محمد دا کلمہ پڑھ آیا ہے آدھا کیا پیا ہے پڑھیے لا اے لا ہا اے لا ہو لا اے لا کوئی زبان خاموش نہ پڑھیے لا Allah Allah Allah
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون.
بسم اللہ الرحمن الرحیم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللهم اغسل ثواب هذه الكلمات الطيبات الزاكيات وجميع هذه الأشياء إلى أرواح جميع الأنبياء خصوصا إلى روح حضرت أحمد مجتبى
محمد مصطفى صلى الله عليه وسلم وإلى أزواج الطاهرات وبنات المكرمات وإلى أرواح الخلفاء الأربع وسائر الصحابة من المهاجرين والأنصار وإلى أرواح شهداء بدر وشهداء أحد وشهداء كربلاء وإلى أرواح التابعين وتبع التابعين وإلى أرواح آبائنا وأمهاتنا وإخواننا ومشايخنا وأساتذتنا وجميع متعلقاتنا وإلى أرواح المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات خصوصا إلى روح هذا المرحوم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين إنا لله وإنا إليه راجعون سارے مل کے مرحوم دی مغفرت بخشش واسطے اجتماعی دعا یا اللہ مرحوم کو جنت الفردوس نصیب فرما جنت العدن نصیب فرما شراباً طہورا نصیب فرما چشمہ تسنیم نصیب فرما حوض کوثر نصیب فرما یا اللہ مرحوم دی قبر کو سرسبز و شادہ فرما یا اللہ مرحوم دی قبر کو باغ و بہار فرما یا اللہ مرحوم دی قبر کو گل و گلزار بنا یا اللہ مرحوم دی قبر کو روضہ میں ریاض الجنہ بنا یا اللہ مرحوم دی صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ مرحوم کو عذاب قبر تو مامون و معاف محفوظ فرما یا اللہ مرحوم دی مغفرت و بخشش فرما یا اللہ مرحوم کو جنت چالا علی جی نے جگہ عطا فرما یا اللہ مرحوم کو اپنے جوار رحمت جگہ عطا فرما یا اللہ مرحوم نے لکشاں کو معاف فرما یا اللہ مرحوم نے خطاواں کو درگزر فرما یا اللہ مرحوم کو حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی شفاعت کبریٰ نصیب فرما یا اللہ مرحوم دی قبر کو منور فرما یا اللہ مرحوم دی قبر کو معطر فرما یا اللہ مرحوم دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما یا اللہ مرحوم دی قبر کو فراغ تے کشادہ فرما یا اللہ مرحوم کو غریق رحمت فرما یا اللہ مرحوم نے منزلہ کو آسان فرما یا اللہ مرحوم دی قبر کو اپنی رحمتاں دا گہوارہ بنا یا اللہ مرحوم دی قبر کو بقائے نور بنا یا اللہ مرحوم کو اپنی خصوصی قربتاں تو سرفراز فرما یا اللہ مرحوم کو کروٹ کروٹ جنت نصیب فرما یا اللہ مرحوم کو جنت الفردوس سے چالا مقام عطا فرما یا اللہ مرحوم دے درجات بلند فرما یا اللہ مرحوم کو قبر راحت و سکون عطا فرما یا اللہ مرحوم دی قبر کو تا حد نگاہ وسیع عریض فرما یا اللہ مرحوم کو قبر دی داشت واشت گھبراہٹ بے چینی تو محفوظ فرما یا اللہ پسماندگان کو صبر جمیل اجر جزیل عطا فرما یا اللہ جمیع مومنین جمیع مومنات جمیع مسلمین جمیع مسلمات دی مغفرت و بخش فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. Amen.